دسیا نی تیری امی علی نوابے تے تو ایک امی حضور علی نوابے تے تو ایک امی پلیت ہو کے تو پاکا اندر جے رلنا چاہویں دماغ ٹھیک ہے پلیت ہو یہ تو پاکا اندر صدیق دا صدقہ مکدا نہیں یار دے نال مزار صدیق اکبر دا یار دے نال مزار صدیق ادھر ہو جوانیاں تکتے سے میار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا تکتے سے میار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق میری گل دی تائید فرمان گے علماء بندے جگتے رل دے ویکھے بندے جگتے رل دے ویکھے گل گل تے بھل دے ویکھے بھل دے ویکھے جنہ کیتا نہیں اعتبار صدیق اکبر دا کیتا نہیں اعتبار صدیق اکبر دا حضور دے یار واسطے ہاتھ لہرا کے ذرا یار اللہ دا یار صدیق اکبر دا صدیق اکبر دا صدیق اکبر دا آخری شعر اس کلام دا کلام بڑا لمبا ہے ایک کتے بڑی جگہ تے سنا مانگے زور ایک گل سنے ہیں جی تابش تکیا اکھیاں نالے اور جنہوں مزہ نہ آیا پھر مرضی ہو دی تابش تکیا اکھیاں نالے مک گئے رولے جنجالے رولے جنجالے یار دے نال مزار صدیق اکبر دا یار دے نال مزار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا میں ذرا لطف دوبالا کرائے نہ دا لنگر ہے اے لنگر کھٹدا مکدا نہیں اس رزق دی برکت اپنی ہے اے رزق ہے سچ دا مکدا اسلام جنا مکروز ہی وے او دا نادر ترکا مکدا نہیں ساڈے گھر دے دل صدیق دا صدقہ مکدا نہیں یار دے نال مزار صدیق اکبر دا یار دے نال مزار صدیق ادھر ہو جوانیاں مانو بھئی ایک باری پھر یار دے نال مزار صدیق اکبر دا یار دے نال مزار صدیق اکبر میں پھر لاکھری پڑھا تابش تکیا اکھیاں نالے تابش تکیا اکھیاں نالے مک گئے رولے جنجالے
رولے جل جالے یار دے نال مزار صدیق اکبر دا یار دے نال مزار صدیق حق دی شمع حضرت جی ایسے نالی اور اجازت حق دی شمع ہر ایک تھاں تے بلیوں سی ویکھی اشر دیاڑ بس علی علیوں سی ویکھی اشر دیاڑ بس آپ کو بلکہ سب کو مزہ آئے گا اس دو مصرے کا کیا قسم خدا کی وہی ہے میرے نبی کا پتہ میاں یہ علم کی باتیں ہیں پوچھ عالم سے یہ بھنگ پیتے ملنگوں کو کیا علی کا پتہ حق دی شمع ہر ایک تھان تے بلیوں سی ویکھی اشر دیاڑ بس علی علیوں جنہوں شان صدیق اکبر سن کے چس آئیے نا او مولا علی دے بولے گا یار ویکھی اشر دیاڑ بس علی علی سی ویکھی اشر دیاڑ علی علیوں سی رجب دا مہینہ ہے یہ دے داد بھی میں نے بڑے دقیق سپیشل جو لوگ داد دیں گے اس گل تے ذکر حیدر کے سوا غیر پہ کھلتی ہی نہیں ذکر حیدر کے سوا غیر پہ کھلتی نہیں دل کی دیوار بھی دیوار حرم جیسی ہے دل کی دیوار بھی دیوار حرم جیسی ہے حق دی شمع ہر ایک تانتے بھلیوں سی ویکھی اشر دیاڑ بس علی بے منکر سب جھڑکی سن بے منکر سب جھڑکی سن جدو جنت دے ٹکٹ ونڈی سن ٹکٹ ونڈی سن علی اگے کیتی سب نے تلیوں سی ویکھی اشر دیاڑ بس علی علیوں سی ویکھی اشر دیاڑ بس علی علیوں سی تھوڑی سی ترمیم ہے اس شعر میں تھوڑی سی وہ بھی بندے ناچیز نے کی ہے تو سنیے گا مولائی جشن منے سن یارے گار اب سنیے گا مولائی جشن منے سن صدیق جد ویلاں دے سن ویلاں دے سن ہر ایک ویل حسنین دے سر تو ولیوں سی ہر ایک ویل حسنین سر تو ولیوں سی ویکھی اشر دیاڑ بس علی علیوں بہت شکریہ ویکھی اشر دیاڑ بس جتھے پہنچ کے دل ٹھر جاوے کشکول جتھے بھر جاوے جتھے بھر جاوے ویکھی اکھیاں کھولو نجف دی گلیوں سی ویکھی اکھیاں کھول او نجف دی گلیوں سی ویکھی اشر دیاڑ بس علی اور آخری شعر جتھوں گل شروع ہوئی اوتھے گل مکاواں جڑے بندے چاہندے نے ماں بھائی سبحان ایک کلام اور ہو گیا بھی میرے علی سجیل بھائی خوش آمدید بسم اللہ جی آئے نو ویکھی اشر دیاڑ بس علی بسم اللہ یہ شعر سنیے گا وچ حشر دے رب فرمانا
جدے لئی سر سب نے جھکانا او سی فاطمہ نام نبی گھر پلیوں سی ویکھی اشر دیار بس ریل بھائی آئے نا حضرت دیم قدمہ تیاترہ کی 1 منٹ نہ ٹائم اگر 2 منٹ نہ میں اور لے لا ناراض نہ ہونا خوش ہونا جی تسی کو بدرہ سبحان اللہ حضور ایک گل مولا کائنات دی اور کرن ایک کوئی شیر دا مطلب ہے کہ ایک کوئی شیر تو اجازت علی اعلیٰ علی عرفا علی گھٹاوے دماغ ٹھیکئی تو کمی ہو کے علی برابر تھوڑے کوئی اتھے داد نہیں ملنی میں شیر اتھے لے لے تو کمی ہو کے علی برابر نسب لکھاوے دماغ ٹھیک تو کمی ہو کے علی برابر تو کمی ہو کے علی برابر اچھا جتھے میں داد لینی اور تسی اگر چپ رہے دی یا چادرہ جو ہاتھ نہ نکلے تے مینوں فضل انان دا پرائی نہ آکھیا جی ایڈا وڈا شیر ہے اے تینوں دسیا نہیں تیری امی علی نوابے تے تو ایک امی اے تینوں دسیا نہیں تیری امی علی نوابے تے تو ایک امی پلیت ہو کے اسی بیٹھنا تو میں شیر پورا کرنا بڑی مہربانی بیٹھ جاؤ بیٹا 1 منٹ رکیا جی تینوں دسیا نہیں تیری امی علی نوابے تے تو ایک امی حضور علی نوابے تے تو ایک امی پلیت ہو کے تو پاکا اندر جے رلنا چاہویں دماغ ٹھیک پلیت ہو یہ تو پاکا اندر جے رلنا چاہویں دماغ ٹھیک تو کمی ہو کے علی برابر